سورہ بنی اسرائیل دی آیت نمبر 23 میں تہاڈی خدمت دے اندر پیش کیتی ہے۔ اس آیت کے اندر اللہ رب العالمین نے دو بہت بڑے بڑے حکم نازل فرمائے نے۔ پہلا فیصلہ یہ فرمایا کہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اور دوسرا فیصلہ یہ فرمایا کہ ماں باپ تو بڑھ کے کسی نال احسان نہیں۔ کائنات کے اندر اللہ اور وہ دے رسول دی اطاعت اور فرما برداری دے بعد سب تو زیادہ حسن سلوک، سب تو زیادہ ادب اور احترام، سب تو زیادہ پیار اور محبت دے لائق اگر کوئی ہستی ہے وہ والدین، ماں اور باپ نے۔ نبی مکرم علیہ السلام نا تشریف فرما نے صحابی رسول عرض کرتے ہیں کہ اللہ کے رسول اسی سب تو زیادہ دنیا کے اندر رہ کے کدے نال احسان کریے؟ نبی رحمت علیہ السلام نے فرمایا کائنات کے اندر اللہ اور دے رسول تو بعد سب تو زیادہ حسن سلوک دے حقدار، سب تو زیادہ محبت اور پیار دے حقدار، سب تو زیادہ ادب اور احترام دے لائق اللہ پاک نے تو والدین عطا فرمائے۔ ماں اور باپ انہاں دے نال حسن سلوک کرنا، اس عنوان تے کچھ حصہ میں پہلے بیان کر چکے ہیں اور کچھ حصہ والدین کی عظمت کے حوالے نال چند ایک احادیث میں تہاڈی خدمت کے اندر پیش کر کے اپنے اور تہاڈے معاملات کی اصلاح لئی چند باتاں عرض کراں گا۔ اللہ کو دعائے رب کائنات سانو عمل کی توفیق عطا فرمائے۔ اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک دے حکم دا ذرا انداز دیکھو نا۔ خالق کائنات نے قرآن مجید کے اندر کئی مقامات نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم۔ اے لوگو، اللہ پاک دا حکم ہے اے لوگو اپنے رب دی عبادت کرو۔ اس اللہ نے تانوں پیدا فرمایا۔ کدھر خالق کائنات کہہ رہے ہیں، فرمایا رب العالمین نے قولوا لا الہ الا اللہ، کہ لوگو اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں جے۔ لیکن اس مقام تے رب کائنات نے انداز ہی اور اختیار فرمایا۔ اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ فرماتے نے تواڈے رب نے ایک فیصلہ کر دیتا ہے، یعنی فیصلے دا لفظ بول کے نا کہ یہ دے اندر کوئی گنجائش ہی نہیں دی۔ تواڈے رب نے یہ فیصلہ کر دیتا ہے اللہ تعبدوا الا ایاہ، کہ اس رب دا فیصلہ آگے او دے نال کسی کو شریک نہیں کرنا، اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی۔ عبادت دے لائق صرف ایک اللہ دی ذات ہے۔ اور فرمایا تواڈے رب نے یہ فیصلہ بھی کر دیتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تواڈے رب دا فیصلہ نہیں تے او دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اس رب دا فیصلہ ہے کہ ماپیاں تو بعد کے کوئی حسن سلوک دے لائق نہیں ہے۔ کائنات دے اندر بڑے بڑے لوگ، بڑے بڑے عظیم لوگ موجود نے،
بڑیاں بڑیاں عظیم ہستیاں موجود نے، علم والے بھی موجود نے، روحانیت والے بھی موجود نے، بڑے بڑے اولیاء بھی موجود نے، لیکن رب کائنات نے اپنے اور اپنے حبیب دے بعد سب تو زیادہ ادب احترام دے لائق اگر ہستیاں بنائیاں نے، اور ماں بنائی اور باپ بنایا، اور رب نے فرمایا ذرا الفاظ دے غور فرماؤ نا، اللہ فرماؤ دے نے اما یبلغن عندک الکبر احدہما، فرمایا کائنات جو لوگوں تواڈے قریب تواڈے نزدیک، اما یبلغن عندک الکبر احدہما، ان دونوں جو ایک بڑھاپے نو پہنچ جائے، او کلاہما، یا دونوں بوڑھے ہو جاؤں، فرمایا رب العالمین نے بڑھاپے دی حالت دی اندر جی میں بچے نو بچپن دے اندر زیادہ ضرورت آنے، قرآن دے اسلوب تو ذرا اندازہ لگا ہونا، ایسے ذرا بڑھاپے دے اندر ماں دے باپ نو اپنی اولاد دی ضرورت ہے، جی میں اولاد نو اپنے بچپن دے اندر ماں باپ دی ضرورت ہے، ہر پل انگلی پکڑ کے چل دائے، ہر پل پوچھ کے چل دائے، ہر پل اپنے ماں باپ دی ہیلپ تے خدمت لیں دائے، ایویں ہن بڑھاپے دے اندر ماں یا باپ یا دونوں بوڑھے ہو گئے، انہاں نو ہن انگلی دی ضرورت ہے، انہاں نو ہن اپنے اولاد دے سہارے دی ضرورت ہے، انہاں نو اپنے اولاد دے آمدن دی ضرورت ہے، انہاں نو اپنی اولاد کولوں دوائی دارو دی ضرورت ہے، انہاں نو اپنی اولاد کولوں خدمت دی ضرورت ہے، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا او دونوں یا دونوں جو ایک بڑا پینو پہنچ جاوے، فلا تقل لہما اف، کائنات جو لوگوں اس رب نے فیصلہ کر دیتا جے انہاں دے اگوں اف بھی نہیں کرنا، اللہ اللہ، فلا تقل لہما اف ولا تنہرہما، اور نہ ہی انہاں نو بڑھاپے دی حالت دی اندر، بیماری دی حالت دی اندر، بیچارگی دی حالت دی اندر، پریشانی دی حالت دی اندر کدی ماں باپ دے کولوں ایسی بات ہو جاوے جڑے تواڈے مزاج دے خلاف ہووے، ہو سکدا ہے ماحول دے بھی خلاف ہووے، ہو سکدا ہے معاملات دے بھی خلاف ہووے، فرمایا اپنے ماں باپ نو کدی اوف بھی نہیں کرنا، اپنے ماں باپ دے کدوں اگوں کدی انہاں نو جھڑکی نہیں دینا، ولا تنہرہما وقل لہما قولا کریما، بلکہ رب کائنات نے فرمایا کہ رب نے فیصلہ کر دیتا ہے کہ انہاں دے سامنے گل بھی نرم لہجے نال کرنی ہے، قولاً ایسی بات کرنی، کریما جڑے بڑے اچھے انداز والی ہوئے، اچھے الفاظ والی ہوئے، اپنی ماں دے اگوں اپنے باپ دے اگوں سوچ کے گل کرنی ہے، پہلے تولنا ہے پھر بولنا ہے، اپنی ماں کو گل کرن والی ہے بھی ہے کہ نہیں، اے باپ دے اگے کرن والی ہے بھی ہے کہ نہیں، اے جڑی میں منہوں گل کرن لگا اے ماپیاں نو سکون دے وے گی یا دکھ دے وے گی، اللہ کو اللہ میرے بھائی سوچ کے گل کرنی، او میری بہن اپنی ماں دے سامنے اپنے باپ دے سامنے گل بھی نرم کرنی ہے، اوف بھی نہیں کرنا، جھڑکی بھی نہیں دینی، بلکہ فرمایا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، فرمایا فیصلہ کر دیتا ہے تو اڈے رب نے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ، ان دوواں بازوਆਂ نو جھکا کے، یعنی جناحن پرانو کہیں دینے، اور پران تو مراد میرے تے تو اڈے بازو جے، فرمایا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ
اپنے بازوان نو جھکا کے مطلب وے کہ اس طرح تزلل دا عاجزی دا انداز ہوئے کہ جی میں جسم دے اندر جان کوئی نہیں ادب انج دا ہوئے جی میں اکھاں دیکھ دیاں ہی نہیں اللہ اکھاں بھی نیویاں ہوون زبان بھی نرم ہوئے اور بازو بھی اس طرح جھکے ہوون فرمایا پھر رب دے سامنے دعاواں کرنیاں نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا میرے اللہ انہاں دوواں تے رحم کر دے جی میں بچپن دے اندر ساڑھے تے شفقتاں کر دے رہے اللہ جی میں ساڑھے تے بچپن دے اندر اے پیار کر دے رہے اللہ تو آج انہاں نال انج دا پیار پالے اللہ انہاں تے رحم کر دے رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ پاک نے میں نو تے توانو دعا سکھائی ہے میرے بھائیو انہاں دعاواں نو یاد کر لیو ماں باپ واسطے دعاواں کرنے والے بن جائیے رب ارحمہما کما ربیانی صغیرا کدی سوچے آئے کہ بنے بناتے مکان دے اندر میں بیٹھ گیا وہاں ملی بنی بناتی اے دکان میں نو مل گئی ہے کدی سوچے آئے بنی بناتی زمین دا مالک بن گیا ہے اے دے پیچھے بڑھے ماں باپ دیاں محنتاں نے اے دے پیچھے بڑھے ماں باپ دیاں خدمتاں نے اللہ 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 کدی جوانی تے مان نہ کری میرے اپائیا اور کدی میری یہ بہنیں جوانی تے مان نہ کریں اے بڑا پا آنا ہی آنا ہے اے کدی میرے تے تیرے تے بھی آنا ہے آج اگر اسی بوڑے ماں باپ دی خدمت کرانگے کل ساڑیاں اولادہ ساڑیاں خدمتاں کرنگیاں اللہ نے ایک ضابطہ بنا چھڑیا جیسی کرنی ویسی بھرنی جو کرانگے وہی پرانگے اللہ اللہ آج ذرا اپنے آپ نو ذرا مولڈ کر لوانگے مائل کر لوانگے نرم ہو جاوانگے کل ساڑیاں اولادہ بھی ساڑھے لی نرم ہو جانگیاں یاد رکھنا جیڑا ماں باپ نو ستاؤندہ ہے ماں باپ دی خدمت نہیں کردہ ماں باپ دا تابعدار نہیں ہوندہ آخرت دے اندر جو ہوگا سو ہوگا دنیا دے اندر انہوں اے دا صلہ ضرور ملے گا دنیا دے اندر اے سزا ضرور پائے گا میرے برادر اتے بڑے بڑے ولی تے بڑے بڑے نیک لوگ بھی جدو ماں باپ دے معاملے دے اندر غلطی ہو گئی سستی ہو گئی تے سزا ماں مل گئی ذرا دیکھنا صحیح البخاری دے اندر اے واقعہ ہے کہ ایک بہت بڑا اللہ دا ولی ہے انہ دا نام حضرت جریج رحمت اللہ تعالیٰ علیہ حضرت جریج اللہ دے ولی نے اتنی بڑی اللہ نے شخصیت بنائی ہے کہ اللہ دی ایک پلک جھپکنے دے برابر بھی نافرمانی نہیں دور دراز ایک جنگل بھی ابان دے اندر ایک کٹیا بنا کے چھوٹا جا گھر بنا کے او دے اندر ایک مسجد بنائی ہے او تے مسجد دے اندر اللہ دا ذکر کر دینے اللہ دی عبادت دے اندر مصروف نے ہر ویلے عبادت کیتی جا رہی ہے لیکن ماں باپ دی خدمت دے اندر سستی ہو گئی ماں باپ دی خدمت دے اندر سستی ہو گئی میرے برادر بات کرن دا مقصد ہے سمجھانے دا مقصد ہے کہ جدرے بڑے بڑے ولی بھی اوتاب دے اندر آگئے تے میں تی توں کی چیزاں اس معاملے دے اندر سستی نہیں کرنی اے اللہ دا ولی جے جریج انہ دا نام جے حدیث پاک اندر اللہ دے نبی نے واقعہ بیان فرمایا جے یہ اللہ دا ولی کھڑائے ایسر نماز پڑھدا بھی آئے ماں آئیے وے جریج میں تیری ملاقات لی آئی ہاں لیکن جریج نماز دے اندر بیزی نے نماز دے اندر مصروف نے میرے بھائی ذرا نوٹ کرنا جریج کسے دنیا دے کام دے اندر مصروف نہیں دے کسے کھیل کود دے اندر مصروف نہیں جے کسے بیوی بچیاں دے اندر مصروف نہیں جے اللہ دی عبادت دے اندر نماز پڑھ دے پہنے نفل پڑھ دے پہنے ماں آئیے تے واپس چلی گئی پھر ماں آئیے کوئی وقت نکال کے اپنے بیٹے دی ملاقات
ملاقات لی. حضرت جریج پھر نماز دے اندر کھڑے نے لیکن سستی ہو گئی, نماز تو فارغ ہو کے ماں دی طرف نہیں گئے, نہ ہی اس وقت سلام پھر کے ماں دی گل سنیے. پھر ماں آئی ہے لیکن جریج جدوں بھی ماں آئی ہے نماز دے اندر کھڑے نے. اللہ والو ذرا نوٹ فرمانا, ماں دا کلیجہ پھٹ گیا, ماں دے دلوں دعاواں دی بجائے بد دعاواں نکل گئیاں. جاوے جریج کسے برے دا منہ ویکھ کے مرے, کسے بدکار دا منہ ویکھ کے مرے, تو تے اینا بیزی ہو گئے ماں دی ملاقات ہی چھڑ دیتی ہو. او ماما والے او ماما دی قدر کریا کرو. ماما اللہ دی ایسی نعمت جے, ماں ایسی اللہ دی نعمت جے, ماں ایسی اللہ دی نعمت جے جدا ثانی کوئی نہیں, جدا بدل کوئی نہیں. ساری دنیا کہہ دے وے پتر اچھا کوئی گل نہیں, لیکن ماں وگری کوئی ہو نہیں جے سکتی. اے حضرت جریج اس طرح سلام پیریا ویکھیا ماں چلی گئی, لیکن پتہ ہی نہیں چلیا کہ اتنی بڑی غلطی ہو گئی. عبادت دے اندر مصروف نے, حدیث پاک اندر آندا ہے ماں جاندی گئی ہے. ادھروں اوباش گنڈے لوگاں دا ایک بہت بڑا قافلہ آیا ہے. حضرت جریج دی کٹیا ٹھا دیتی, اے جتھے مصلی لا کے نماز پڑھ دے پہنے اس چگھی نو بھی ٹھا دیتا ہے. حضرت جریج نو مارنا شروع کر دیتا ہے. حضرت جریج کہندے نے کیوں مار دے ہو؟ کہندے ہون نمازہ پڑھنا ہے, بڑیاں عبادتہ کرنا ہے. او فلاں عورت ہے جدے نال تو بدکاری کیتی ہے, اے بچہ او دے وچوں پیدا ہویا ہے, اے بچہ تیرا بدکار عورت دے وچ تیرا حصہ ہے اور تو بدکاری کیتی ہے. حضرت جریج کہندے نے اللہ دیو بندیو میں تے غلطی نہیں کیتی, میں تے نو جاندا بھی نہیں, انہاں نو تسلیاں کی دینیاں سی. انہاں نو حضرت جریج لہو لہان ہو جاندے نے, ڈگ پیندے نے اور ہوش آندی ہے. ادھروں لوگ اس بچے نو اس عورت نو لے کر کے آ گئے نے. اللہ اللہ انجی کسے نے ہوا پھیلا دیتی ہے, ایویں شیطان نے اڑا دیتی ہے. حضرت جریج تکلیف دے اندر مبتلا نے. واہ اللہ سونیا تیریاں حکمتاں نے کی, تو حکمتاں دا مالک ہے اللہ, تو حکمتاں دا مالک ہے. حضرت جریج نو ہوش آئی ہے, اٹھ کے بیٹھے نے اور ادھر بچہ بھی سامنے آ گیا ہے. اللہ دے نبی فرماؤندے نے کہ کچھ ایسے بچے نے جنہ دودھ پیندیاں گفتگو کی تھی, انہاں بچیاں جو ایک او بچہ بھی ہے جڑا حضرت جریج دے نال اس طرح نسبت کر دیتی, اور اس بچے نے بول کے دودھ پیندے بچے نے گواہی دیتی میں اس اللہ دے ولی دا بیٹا نہیں جے, میری ماں نے تے فلاں چھیڑو دے نال فلاں اجڑ والے آدمی دے نال اس طرح بدکاری کی تھی, میں تے او دے نتیجے دے اندر پیدا ہویا وہاں. لیکن اللہ پاک نے شہادت اس بچے دیاں دلوا کے اس اللہ دے ولی نو پاک تے کر دیتا. حضرت جریج کہندے نے اے ہون لوگ جڑے سامنے بیٹھے نے معافیاں منگ دے نے, حضرت تو اڈا کمرہ بڑا سونا بنا دینے ہاں, تو اڈی مسجد بڑی خوبصورت بنا دینے ہاں. حضرت جریج کہندے رہے کہ جاؤ تو اڈا کوئی گناہ نہیں, میں عبادتاں دے اندر لگا رہا, میں نو پتہ چل گئے میری ماں نے جڑی بد دعا دیتی ہو دی صدا میں نو اج مل گئی ہے. اللہ والے آ کدی ماں نو دکھ نہ دینا, کدی ماں نو تکلیف نہ دینا. ماما تے بڑیاں پاگاں والیاں ہوندیاں جے, ماما دی خدمت کرنے والے تے مستجاب الدعوات بن جاندے جے. مشکات شریف دے اندر حدیث موجود ہے, بڑی تفصیلی حدیث موجود ہے اور 12 دفعہ میں سنا چکیا, لیکن آج دے اس مضمون دے مطابق بیان کرنا بہت ضروری ہے. ماں باپ دی خدمت کر کے اللہ دے قریب ہو جاؤ. اگر ماں باپ دی خدمت دی بجائے انسان اور لوگ اور کمہ جلگا روے, اس عمل تو محروم ہو جائے تو بڑی خیر تو محروم ہو جاندہ جے. میرے تے تو اڈے پیر و مرشد
مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک دے اندر تشریف لے آئے نے، دور دراز تک اعلانات ہو جاندے نے، اطلاعات پہنچ جاندیاں نے کہ اللہ دے نبی آخری تشریف لے آ چکے نے۔ یمن دے علاقے دے وچوں سنن والی گل ہے، حدیث بڑی یاد رکھن والی جے، یمن دے علاقے دے وچوں اس طرح کچھ لوگاں دا قافلہ بنیا ہے، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول پہنچ کر کے جا کر کے بیعت کرنا، نبی صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا۔ اب ایک نظرہ میرے برادر گل سنن والی ہے، نوٹ کر لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جس بندے نے، جس اللہ دی بندی نے ایمان دی حالت دی اندر ایک مرتبہ دیکھ لیا، اللہ پاک نے انہوں صحابی دا رتبہ دے دیتا، اور اللہ پاک صحابی تے صحابیات دے اتے جہنم نو حرام کر دیندہ ہے۔ اللہ نے انہا مرتبہ رکھے ہے، ایک قافلہ بنیا یمن دے علاقے دے وچوں نکلے آوے، نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرن واسطے آ رہے آوے۔ انہا قافلے والیاں دی اندر ایک ایسا بھی نوجوان ہے جڑا آنا چاہندہ ہے، لیکن اے دی والدہ بیمار ہے۔ ذرا نوٹ فرمانا ایمان والیو، اس نوجوان دا نام جے اویس، حضرت اویس، اے تابی نے، اللہ اللہ، بعض لوگ کہندے نے صحابی نے، لیکن اس حدیث دے مطابق اے تابی نے۔ گل نوٹ کرن والی جے، یاد رکھن والی جے، حضرت اویس جوانی ہے، جا سکدے نے، لیکن والدہ بیمار ہون دی وجہ تو ایک قافلے والے نو کہندے نے کہ قافلے والے ہو مدینے جا رہے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر جا کر کے میرا سلام پیش کرنا اور کہنا اویس نامی ایک جوان، ایک نوجوان توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا چاہندہ ہے، لیکن وہ دی والدہ بستر تے ہے اور ماں نو سنبھالن والا کوئی نہیں، ماں دی خدمت کرنے والا کوئی نہیں، اور میں ماں دی خدمت کر کے اللہ دا اجر تے قرب حاصل کرنا چاہنا وا، ایک پاسے توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت بھی کرنا چاہنا، اسلام میں لے آ چکیا وا، لیکن میں آ نہیں سکتا، میری ماں نو سنبھالن والا کوئی نہیں ہے۔ نبی پاک تک پیغام ادھروں پہنچیا ہے، ادھروں عرشہ دے رب نے بھی پیغام پہنچا دیتا ہے۔ اللہ نے فرشتے دے ذریعے دسیا میرے محبوب تیرا ایک ایسا امتی ہے، ایسا ساتھی ہے جدی ماں بیمار ہے، دی خدمت تے لگا ہویا ہے، میں اس تیرے ساتھی نو مستجاب الدعوات بنا دیتا ہے، جنہیں بھی دعا کرے گا او دی دعا نو اللہ قبول کردہ روے گا۔ اے جوان آئے، بیعت کی تھی، پیغام دیتا تے واپس چلے گئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، یاد کر لو اس سبق میرے نوجوانوں، میری بہنوں، میرے بھائیوں، میرے دوستوں، میرے ساتھیوں، یاد کر لو جڑے لوگ ماں باپ دی خدمت کر دینے اللہ انہوں نے کننا درجہ دیندہ ہے۔ حضرت عمر کہندے نے نبی پاک نے مینوں اے ارشاد فرمایا، عمر اس طرح اویس نامی ایک بندہ آئے گا اور او دی نشانی ہوئے گی، کرن قبیلے دا رہن والا ہوئے گا، یمن دے علاقے دے وچوں آئے گا، او دے جسم تے پھل بیری ہوئے گی۔ اے ساریاں گلاں کون کر رہے نے؟ آمنہ دلال جناب محمد الرسول اللہ کر رہے نے۔ اللہ دے نبی نو اللہ پاک نے اے وحی کر کے دسیا ہے کہ اس طرح پھل بیری ہو دے جسم تے ہو کے ٹھیک ہوئی ہوگی، ایک سکے دے مطابق او دے جسم دا حصہ چٹاک باقی ہوئے گا، پھل بیری دا نشان باقی ہوئے گا، اے او دیاں علامتاں ہون گیاں، اویس دا نام ہوئے گا، کرن قبیلے دا رہن والا، یمن دے علاقے جو آئے گا، پھل بیری دا نشان باقی ہوئے گا۔ اے عمر جدو تینوں ملے تے او دے کولو اپنے واسطے دعاواں کروا لہیں۔ حضرت عمر کہندے نے میں سمجھ گیا کہ او بندہ مینوں ملے گا۔ حضرت عمر کہندے نے میں اپنے دور خلافت دے اندر ہر موقع تے جدو حج دا موقع ہوں
ہوندا تے میں حج دے خیمیاں جو اس بندے نو تلاش کردا. ایک موقع آیا کہ تلاش کردیاں پتہ چلیا یمنیاں دا ایتھے خیمہ لگ گئے. حضرت عمر فاروق پہنچ گئے نے اور جا کر کے کہندے نے تواڈے چو اویس کون ہے؟ حضرت اویس پریشان ہو گئے. اس طرح پریشانی دے اندر کھڑے ہو گئے کہ میں اویس ہاں. کہندے نے میں امیر المومنین ہاں. اویس پریشانی دے عالم جی کہندے نے حضرت امیر المومنین تسی آرڈر کر دے میں تواڈے کول حاضر ہو جاندا. تسی وقت دے اس طرح خلیفہ ہو اور خود تشریف لے آئے ہو. حضرت عمر کہندے نے میں نہیں آیا, مینوں آمنہ دے لال نے بھیجیا. اللہ دے نبی نے تواڈے بارے خوشخبری دیتی تواڈا نا اویس ہے. کہندے ہاں میرا نا اویس ہے. تواڈے پھل بیری ہوئی سی؟ ہاں پھل بیری ہوئی. اور کیا تواڈے پھل بیری دا نشان باقی ہے؟ کہندے ہاں ایفز نشان باقی ہے. کرن قبیلے دے رہن والے ہو؟ ہاں میں کرنی ہاں, میں یمنی ہاں. اور حضرت عمر کہندے نے اے نشانیاں پوریاں نے اویس, میں تے اپنے حبیب دی بشارت سن کے آیا. میرے نبی نے خوشخبری دیتی کہ اویس نامی آدمی آئے گا, او دے کولو دعا کروانا. میں عمر کہنا حضرت عمر رو رہے نے, حدیث میں چاہتا ہے حضرت اویس بھی روئی جا رہے نے. دعا کروان والا امیر المومنین جے, وقت دا خلیفہ جے, نبی پاک دی مراد جے, لیکن دعا جی دے کولو ہو رہی ہے تابی ہے. نبی پاک نے بشارت دیتی ہے. حضرت اویس بھی رو رہے نے. حضرت عمر کہتے نے میرے لیے دعا کر دیو اللہ پاک عمر نو معاف کر دے. حضرت اویس ہاتھ اٹھائے نے تے دعا میں پہ کر دے اللہم اغفر, اللہ عمر نو معاف کر دے, یا اللہ عمر فاروق نو معاف کر دے. اللہ میرے برادر نبی پاک فرمایا کر دے سن کہ کاش میری ماں زندہ ہوندی اور میری ماں میں عشاء دی نماز پڑھ رہے ہوندا. ایمان والے ہو ذرا سن لو تو نوٹ کر لو, ماما والے ماما دی قدر کر لو. ماما دی خدمت کرنے والے مستجاب الدعوات ہوندے جے, ماما دی خدمت نہ کرنے والے سستیاں کرنے والے بڑیاں تکلیفاں دے اندر مبتلا ہو جاندے جے. اور جنہ دیاں ماما موجود ہون, جنہ دے باپ موجود ہون, اور میرے بھائی انہاں نوں تو صبح شام زیارت کر کے حج دا ثواب ملدا جے. جنہ دیاں ماما موجود ہون انہاں دے تے گناہاں دے کفارے بن جاندے جے. ماما دی خدمت نبی پاک فرمایا کر دے سن کہ آپ فرما دے رہے میرا دل کر دے عشاء دی نماز دے اندر میں کھڑا ہوا اور میری ابھی میں نو آواز دے وے اے محمد. نبی پاک فرما دے رہے کہ میں اس طرح سلام پھیر کے نماز توڑ دے وہاں تے جا کر کے اپنی امی دے گلے لگ جاوا, اپنی ابھی نو جا کر کے کہا ہاں امی جی ہاں میری والدہ گرامی کی حکم ہے. نبی پاک دی محبت دا اندازہ لگاؤ نا میرے برادر ابوا مقام تے نبی پاک دی امی جان دی آج بھی قبر موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم بقیدہ اپنی امی دی قبر تے جایا کر دے. او ماما والیو ماما اللہ نے دیتیاں نے تے خدمتاں کر لو, ماما دیاں کوڑیاں بھکیاں سن کے تے جنتاں حاصل کر لو. اگر ماں باپ موجود نے تے میرے بھائی کسے مولوی کو دعا کروان دی ضرورت نہیں جے. باپ موجود ہے کسے پیر کو جان دی ضرورت نہیں جے. تیرے تے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جے باپ جنت دا درمیان والا دروازہ جے اور ماں دے پیراں تھلے جنت ہے. وآخر دعوانا